جاویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو اور چھڑ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھیڑائے ایتھے قبران دے ٹھیر اچھیرے نی دس تھلے وس دے کیڑے نی اور کئی تیرے تے کئی بول دے نہیں کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرائے جدو آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ ساڑا ساتھ نبی دے سنگ بتھیرائے اس واسطے اللہ دے دربار چ پیش ہونا ہے بالکل بدنا تو خالی ہوانگے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا ہے اماں جی فرما دیا نے سونیا تسی فرما دے ہو مرد بھی ننگے عورتاں بھی ننگیاں ینظر بعضکم الی بعض کوئی کسے دی طرف دیکھے گا نہیں فرمایا میری یہ بھولیے عائشہ کیویں دیاں گلاں پہ کرنی ہے اللہ اکبر تیرے رب دیاں دہشتیں نہیں سخت ہون گیاں کوئی کسے دی طرف ویکھ ہی نہیں سکے گا کوئی کسے دی طرف نہیں دیکھ سکے گا عورتاں بھی ننگیاں تے مرد بھی ننگے تیرے رب دی دہشت نہیں ہوئے گی کوئی مرد عورت وال کوئی عورت مرد وال نہیں ویکھ سکے گی او قیامت دا دن ایک دن اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے کمرے چ بیٹھ کے اپنے گھر بہ کے روندیاں نے پئیاں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے آوندے نے تے ویکھیا ماں عائشہ ٹائی مار مار کے رو رہی ہے آقا فرماندے نے ماں یبکی کے یا عائشہ عائشہ تینو اج کیڑی چیز نے روا چھڑیا ہے اج تینو کیڑی چیز نے روایا ہے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا ذکرت النار منو اج بیٹھیاں بیٹھیاں جہنم دی آگ یاد آ گئی تے اس آگ نو یاد کر کے تے میں ڈیکا مار کے رون لگ پئی کدی تمہیں علیحدگی بیٹھا تے کدی رویا بول دے نہیں کدی بیٹھے ہو کدی کو دو نفل پڑھے جی پہ چلو علیحدگی کے دو نفل پڑھ کے رب نو یاد کر کے گناہاں نو یاد کر کے کدے روئی پئی ہے ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر گناہاں دے پہاڑ سامنے رکھ کے انبار سامنے رکھ کے تے اللہ اندر نے میرے کولو ڈر کے اپنی آنکھ چو اینا کو آنسو دا قطرہ کر دے جنہ کو مکھی دا سیرے تے جیڑی جہنم دی اگ کائنات دے سمندرہ تے دریاواں تے ندی نالیاں دے پانی پایا جدا انگیارہ نہیں بوجھدا جڑا میرے کولو ڈر کے تو ایک آنسو نکا جا قطرہ کڈیا نا میں اینے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دینا چلو بہت ہی لمبی چوڑی تسی نماز پڑھن جو گے نہیں تے رات نو دو نفل ہی پڑھ لیا کرو دو نفل کو لمبی چوڑی گل تے دو نفلہ چاکا فرماندے نے قرآن دیاں 11 آیتاں پڑھو ہن تسا کہنا سانو 11 آیتاں ہوندیاں ہی نہیں یہ بھی تے مسئلہ ہے نا اور فلک ناس ہوندی جے کہ نہیں قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس ہوندی ہے کہ نہیں سارے نے ہوندی ہے نا بولو دے صحیح فلق دیاں کنیاں آیتاں نے 5 تے ناس دیاں 6 کنیاں ہو گئیاں 11 پہلی رکعت فلق پڑھ لے دوجی چ ناس پڑھ لے تے آقا فرماندے نے جڑا دو نفل نماز پڑھ لیندا ہے قیامت دا دن ہوئے گا میں اس بندے نو غافلاں چو نہیں اٹھاواں گا تہجد گزاراں چو اٹھاواں گا سبحان اللہ سبحان آخرت دا فکر کریا کر تنہائی چ بہ کے اللہ نہ مناجات یعنی رب نہ گلاں کریا کر
تسی آندے ہو ساڈے کو 5 نمازاں پوریاں نہیں پڑھیاں جاندیاں، تنہائی تے 2 نفل کیویں پڑھی تے تیرے جنہ بد نصیب بندہ کیڑا ہے؟ اما جی عائشہ کون عائشہ جدی پاک دامنی دی شہادت عرش تو رب نے دیتی؟ جریج ولی تے الزام لگ دے تے دودھ پیندا بچہ بول دے، نبی یوسف تے الزام لگ دے تے بچہ بول دے، بی بی مریم دی پاک دامنی دیواری آؤندی ہے تے دودھ پیندا بچہ بول دے، تے ماں عائشہ دی پاک دامنی دیواری آئی عرشاں تو رب سچا بول دے۔ او ماں عائشہ جنہ دے بارے دے اندر جگاں دے پیر فرماندے نے عائشہ میری جنت وی بیوی ہوئے گی۔ او ماں عائشہ رو رہیاں نے جہنم نو یاد کر کر کے، تے نال کی فرماندیاں نے، توجہ میرے ول، حَلْ يَذْكُرُونَ أَهْلِكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، سونیاں دنیا تے تھانو بڑی محبت ہے میرے نال، ساڑے نہ بڑا پیار کر دیو، پر ایک گل تے دس دیو سانو تسی قیامت دے دن بھی یاد کرو گے کہ نہیں؟ کہ اپنے اہل نو یاد کرو گے؟ تے جگاں دے پیر فرما دینے عائشہ فی ثلاثت مواطن، 3 جگہ ایسیاں نے لا یذکر احد احدا، 3 جگہ ایسیاں نے عائشہ جتھے کوئی بھی کسے نو یاد ہی نہیں کر سکے گا۔ اوتھے میں محمد بھی تھانو پل جاواں گا۔ پہلی جگہ اندل کتاب، جدو نامہ اعمال سجے کھبے آچ پھڑائے جان گے، ادو کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا، ہر بندے نو اپنی پئی ہوئے۔ تے دوسری جگہ اندل میزان، جدو ترازو چرا کے نامہ اعمال تولے جان گے، ادو کوئی کسے نو یاد نہیں کر سکے گا۔ بتائے نا ترازو لگنا ہے، او دا ایک پلڑا ایڈا وڈا ہے، 7 زمینہ تے 7 آسمان، جو انہاں دے مابین نے اس پلڑے چ رکھ دیتے جان تے جگہ پھر بھی باقی ہوئے۔ اس ترازو نو چکن واسطے جبریل مقرر ہوئے، تے ایک پاسے کرسی آمینہ دے لال دی ڈٹھی ہوئے گی، تے میرے آقا اس کرسی تے براجمان ہون گے، تے آقا علیہ السلام نو اللہ نے شاہد دا کیا، شاہد اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا، شاہد دا معنی کی گواہ، تے گواہ کنو آندے ہو جڑا تصدیق کرے۔ آقا کرسی تے بیٹھے نے، امتی نماز لے کے آئے گا، تصدیق آمینہ دا لال کرے گا، پھر جائے گی ترازو، پہ تیری نماز میری سنت دے مطابق سی، جڑی پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نماز ہوئے گی، وہی نماز ترازو سے تلنی ہے۔ جے حنفی نماز لے کے آئیں گا، مالکی، شافی، عملی، سول وردی، بغیر وردی، قادری، یہ نمازاں لے کے آئیں گا، تے آمینہ دے لال نے وہ دی تصدیق نہیں کرنی، حنفی نماز دی تصدیق پھر امام ابو حنیفہ ہی کرے گا۔ میرے بھائی اگر تو چاہنا ہے کہ آمینہ دا لال میری نماز اور عبادت دی تصدیق کرے، پھر عبادت ہوئے کر جویں آمینہ دے لال محمد نے کی تھی صلی اللہ علیہ وسلم۔ دنیا داری ہوئے تے اسی کسے فیکٹری والے نو کہیے پیا سیمپل للہ ہے تے چیز تیار کر دے، وہ سیمپل تو سوتر ودا دے یا کٹا دے، اسی او دا مال چکن واسطے تیار ہیں، اسی او دا مال چکن واسطے تیار نہیں۔ پہ تینوں سیمپل جڑا دیتا ہے سوتر ودایا کیوں یا کٹایا کیوں؟ تیرا سوتر ود جائے تو تو مال نہیں چکدا، تے آمینہ دے لال نو سیمپل بنا کے اللہ نے دنیا دے بھیجے ہے،
تے پیغمبر دی ذات نے جڑے عمل کیتے نے تو دے تو کئی گنا ودا کے عمل کریں تے پھر تو آکھے قیامت نو آمینہ دا لال اعمال قبول کر لے ورکہ ہی پاڑ چھڑ. کون نے جڑے گلا کر رہے انہاں نو کدے پراں دفع کرو. کتنے نے انتظامیہ والے انہاں نو چپ کراؤ. انہاں اپنی کانفرنس شروع کی تھی. حیا نام دی چیز کوئی نہیں. قرآن حدیث بیان ہو رہی ہے ادھر اپنے نے کھپ پائی کرو. بیبے کو جلسہ سننا ہے. توجہ میرے بھائی اے ساڈا مسلک ہے. حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ سنن نبی داؤد دی روایت ہے. ایک صحابی آیا سامنے آن کے نماز پڑھنی شروع کر دیندا ہے تے نماز انہیں پڑھی حنفی کالی کالی رکوع تو سیدھا بھی نہیں ہوندا. تے حذیفہ آندے نے ارجع فصلی لوٹ جا نماز دوبارہ پڑھ. انہیں دوبارہ پھر اوویں پڑھی کالی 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 کالی. جدو کالی کالی نماز پڑھدا ہے تے صحابی حذیفہ آندے نے لوٹ جا دوبارہ پڑھ. پھر دوجی دفعہ پڑھی. تیسری دفعہ پھر نہیں پڑھدا ہے تے حذیفہ آندے نے نماز جڑی تو پڑھ رہے ہیں کدوں تو پڑھ رہے ہیں؟ آندا 40 سال ہو گئے. تے نبی دے صحابی حذیفہ کہندے نے تو 40 سالاں دے اندر ایک نماز بھی نہیں پڑھی. کیوں؟ تیری نماز میرے پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نہیں. آمینہ دے لال پوری کائنات دے سردار ایسرا ترازو دے کول ہی بیٹھے ہونگے. امتی ہونگے عبادات لے کے مور ادھروں لگے گی پھر تلنے نے ترازو تے قرآن کہندہ پہ وَوُزِّيَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا. جدو نامہ اعمال وضع کیتا جائے گا تے مجرم ڈرن گے ایک کیسی چٹھی تے کیسا نامہ اعمال ہے جنہیں نہ چھوٹی غلطی چھڑیے تے نہ وڈی غلطی چھڑیے. اے اپنے گناہ بھی گن لے گا تے اپنی نیکیاں بھی گن لے گا. اس واسطے ہی حکیم لقمان نے اپنے بیٹے نو کیا سی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اونا کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے. تسی بھی اونے کو گناہ کر لو جنہ کو جہنم دی اگ نو سہن دی سخت موجود ہے. میرے بھائی اگر آسمان دنیا دے سورج دی تپش نو تو نہیں برداشت کر سکدا تے جہنم دی اگ نو کیویں برداشت کرے گا؟ تے جے جہنم دی اگ نو برداشت کرن دی تیرے چ ہمت تے طاقت نہیں گناہ کرنا کیوں ہے؟ دوسری بات حکیم لقمان اپنے بیٹے نو آندے نے بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اتھے کری جتھے تیرا رب تینو دیکھ دا نہ ہوئے. میرے بھائی او جگہ لے کے آ جتھے رب تینو ویندا نہیں. جے رب تینو ہر جگہ تے دیکھ رہے ہے پھر گناہ رب نو وکھان واسطے نہ کریا کر. یاد رکھ دنیا دے اندر آنا میرا باپ منو نہ ویکھ لے گناہ کر دیاں منو چھتر پھیرے گا مارے گا.
میرا دوست نہ ویرو جنہ نہیں ویکھنا اونا دا ڈر تیرے دل چ موجود ہے تے جڑا تینوں اتوں ڈائریکٹ ویکھ رہا ہے او دا ڈر ہی کوئی نہیں جے تینوں اپنے مالک تے خالق دا ڈر ہوئے او دی زمین تے رہ کے او دیاں دتیاں نعمتاں کھا کے کدی او دے حکماں دی بغاوت نہ کرے تیسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ زمین دے اس ٹکرے تے کری جیڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے او زمین لب لو جڑی اللہ نے بنائی نہیں او دیتے گناہ کرن دی اجازت اے مجرم اللہ دی عدالت کھڑے ہونگے اپنیاں نیکیاں بھی گن لین گے تے برائیاں بھی گن لین گے تے آکھے گا کہ مالی حاضل کتاب ایک کیسی چٹھی تے کیسا نامہ اعمال ہے جنہیں نہ میری چھوٹی غلطی چھڑیے تے نہ وڈی غلطی چھڑیے ایس گناہ دا تے میری بیوی نو بھی نہیں سی پتا ایس گناہ دا تے میرے بچیاں نو بھی نہیں سی پتا وہ بھی لکھے بلکہ میں تے حدیث پاک دے اندر پڑھے ہے قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی ایک بندہ آئے گا وہ دیاں 50 نیکیاں تے 50 غلطیاں ہونگیاں تے اللہ کہنگے جا ایک نیکی لے آیا میں تینوں جنت الاٹ کر دیواں گا اے اللہ دے دربار چو نکل دے پہلی ملاقات دی جمن والی ماں نہ ہو جاندی ہے آندے ماں دنیا چ تو منو گلی جگہ تے سلاندی نہیں سین چوکے سکی جگہ تے پا دے نہیں سین تے ماں آج کیویں ویکھیں گی تیرا پتر جہنم چ سڑے تے امی ایک نیکی دے دے تے جمن والی ماں آکے گی پترا تیر کو ہے تے تو دے چھڑ تیر کو ہے تے تو دے چھڑ باپ کو جائے گا جواب مل جائے گا بیوی کو جائے گا جواب مل جائے گا بچیاں کو جائے گا جواب مل جائے گا سارے اکھاں پھیر گئے نے تے اے اسی جگہ تے آ جاندہ ہے جتھو گیا سی تے ایک بندہ ایسا ہے جدے 99 گناہ نے تے نیکی ایک کی ہے انہوں پریشان ویندہ ہے آندہ گل کیا پریشان کیوں ہے آندہ جی منو ایک نیکی دی لوڑ پہ گئی ہے آج سارے ہی اکھاں پھیر گئے نے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ سارے ہی اکھاں پھیر گئے نے کسے ایک نیکی بھی نہیں دیتی تے آندہ تیرا نیکی نہ کم بڑھ جائے گا ادھے 99 گناہ تے نیکی ایک کی آندہ چل میرا دے بڑھنا کچھ نہیں نیکی ہمیں ضائع جائے میرے علی تو للہ ہے یہ پوری زندگی دی پونجی اینو دیندہ ہے اے بندہ چھالا ماردہ جنت داخل ہو جاندہ ہے ادھرو آواز ہوں دیئے او میرے بندے اپنی پوری زندگی دی پونجی دے کے میرے بندے نو جہنم کو لو بچان والے آ تینو او دے تے رحم آ گیا تے منو رب نو تیرے تے رحم آ گیا تینو او دے تے رحم آ گیا منو تیرے تے رحم آ گیا میں تیری زندگی دے 99 گناہاں نیکیاں بنا کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے میرے بھائی آج تے تینو نیکیاں دی قدر نہیں تے نیکی کرنا پسند نہیں کردا تیری میری راتاں تے دن گناہاں دی دلدل چ گزر رہے پتہ تے قیامت نو لگنا ہے نا
وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنَ الْجِنَّةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا إِنَّا نَسِينَاكُمْ وَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ اگر قرآن دا ترجمہ ہوندا تے تیریاں ڈیکاں نہ نکل جاندیاں۔ مجرم قیامت دے دن آؤن گے سیرے نہ سٹے نے ایسرا شرمندگی دی وجہ ناکسو رؤوسہم ادھر میرے والے اندر ربہم تے کی آندے نے ربنا ابصرنا اللہ سی اج ویکھ وی لے آئی وَسَمِعْنَا تے اسی سن وی لے آئی فرجنا اللہ سانو دنیا چ بھیج دے نعمل صالحا اسی نیک عمل کران گے نمازاں پڑھاں گے روزے رکھاں گے رو رو آکھن دنیا اوپر بھیج ربا ایک واری منیے قرآن حدیث نبی دی تے کریے تابعداری حکم ہو سی ہون دنیا اوپر واپس مول نہیں جانا اس جہنم اندر مجرموں تو آڈا دائم ٹکانا یہ آندے نے واپس بھیج دے اگو جواب آندا ہے وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ من الجنة والناس اجمعین اور تسی واپس جان دیا گلہ پہ کر دے ہو میں آج تھوڑے نہ جہنم نو پار دے وانگا لا املأن جہنم اسی جہنم نو پار دیوانگے من الجنت والناس اجمعین اسی جنات انسانانا پار دیوانگے کیوں فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا تو دنیا چ رہ کے میری ملاقات نو بھول گیا سے اج نمازاں چھڈنا کیوں تو اللہ دی ملاقات نو بھول چکے ہے اج شراباں پینا بدکاریاں کرنا
تینوں اللہ دی ملاقات یاد نہیں رہی فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا تو اج مینوں بھول گیا ہے عرشاں تو آواز آؤندی ہے اگر تو مینوں یاد رکھے کدی میری زمین تے میریاں دتیاں نعمتاں کھا کے تو میرے حکماں دی بغاوت نہ کرے فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا إِنَّا نَسِينَاكُمْ وَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ آج میری جہنم دے اندر عذاب چکھو میرے بھائی اے زندگی دے ایام بالکل قلیل نے اپنا بھروسہ نیو تیرا کڑی پلدا کرنا ایمان پلا دس کیڑی گل دا تیریاں تے ساواں وی نہیں بندے آئے تیریاں قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں موت گر تیرے روز مار دیے پھیریاں تے گل بڑی پیاری مولانا آندے نے کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی تیاں پتا تیرے آنا کم تیرے آڑائی اوید اولاد واسطے انسان کی نہیں کردا نہ حلال وینا نہ حرام وینا اوے کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی اور جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں تے گل بڑی کمال دی ہے مولانا عبد نے مان کانو کرنائے حسن تے جوانی دا نوجوانو مان کانو کرنائے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلائے پانی دا اوے ختم کر جانا تینو موت دیا نیریاں قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں تے گل بڑی پیاری مولانا کر دے رہا نے ایویں کانو چلیا اے جہان سارا ملیا خالی ہاتھ ہووے گا تو جدو ایتھو چلیا مجھا گاواں ایتھے رہ جانیاں لویریاں قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں بندیا اڈ جانا پنچھی جیڑا اے تیرے وچ بولدا اے لوڑا تے تینو مینوں نے نا اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا کوڈی وی نہیں مل رہنا پھر خالی خول دا ادھروں روح نکلی تے نالی ڈیڈ باڈی بول دے رہی اے میت ڈیڈ باڈی اللہ اللہ نال نہ ہی چینج ہو گیا سپیکر چیلان ہو جاندہ ہے جینے وجہ جنازہ ہے کھوڑتے نو گھر رکھن واسطے بھی تیار کوئی نہیں
او ملا تے کوٹھیاں تے مربعہ دا مالک ہے تے اصلیت کی ہے، تیری اصلیت کی ہے۔ اللہ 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 سانو آخرت دا فکر کرن دی توفیق عطا فرمائے۔ اچھی کہہ دیو آمین۔